بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے پیارے بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفراتہ۔ اللہ دی ذات امید رکھنا میرے تمام دوست صحبہ بالکل صحیح سلامت ہوں گے۔ اللہ خالق کائنات سب دے اتے اپنا کرم تے اپنا فضل فرمائے، اور اللہ تعالیٰ تہاڈی ہر ایک نیک جائز دعا نو اپنی بارگاہ قدوس دے اندر قبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائیو، میں اج تہاڈے سامنے اس ویڈیو دے اندر انشاءاللہ حضور علیہ السلام دے میلاد دے حوالے نال چند گلاں جڑیاں نے گوش گزار کرنے دی سعادت حاصل کراں گا۔ اس ویڈیو نو مکمل دیکھنا ہے، چینل نو سبسکرائب بھی کرنا ہے، لائک بھی کرنا ہے، صدقہ جاریہ سمجھ کے اس نو شیئر بھی کرنا ہے۔ میرے پیارے بھائیو، حضور علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے نبیاں دا سردار نبی بنا کے دنیا تے بھیجیا۔ سید المرسلین، سیدہ دا سردار بنا کے اللہ رب العزت نے مدینے والے مصطفیٰ نو دنیا تے بھیجیا۔ مرسلین دا سردار بنا کے اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے لاجپال نبی نو دنیا تے کلیا۔ بھائی میرے پیارے بھائیو، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک تمام نبی میرے نبی دا ذکر کردے آئے نے، میرے نبی دا ذکر کردے آئے نے، اور میرے آقا دا نور اس ٹائم نہیں نور ظاہر سی کہ جس ٹائم حضرت آدم علیہ السلام مٹی تے پانی دے درمیان وچ سن۔ مٹی گوئی جا رہی ہے، لیکن اس تو پہلے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا نور ظاہر سی۔ حضرت آدم علیہ السلام دی زبان تے میرے نبی دا ذکر، حضرت نوح علیہ السلام دی زبان تے میرے نبی دا ذکر، حضرت ابراہیم علیہ السلام دی زبان تے میرے نبی دی آمد دا ذکر، حضرت اسماعیل علیہ السلام دی زبان تے میرے نبی دی آمد دا ذکر، حضرت یوسف علیہ السلام تے میرے نبی دی انہاں دی زبان تے میرے نبی دا ذکر، یعنی کہ میرے نبی دا ذکر اتھوں تک حضرت عیسیٰ علیہ السلام نے ایک قرآن پاک دے باقاعدہ لفظ نے وَمُبَشِّرٌ بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد، فرمایا میں تانوں بشارت دینا کہ میرے تو بعد جیڑا نبی آوے گا او دا نام احمد ہوئے گا۔ او دا نام کی ہوئے گا؟ احمد ہوئے گا۔ بشارت کسے نبی تو یعنی دنیا تے ظاہر ہون تو پہلے او دی آمد دا ذکر کرنا ہی میلاد ہے۔ آئی لوگ یہ آندے نے جی تسی سیرت نہیں مناندے، حالہ سیرت منائی نہیں جاندی، سیرت اپنائی جاندی ہے۔ میلاد ہے جیڑا نبی دا منایا جاندہ ہے اور دسیا جاندہ ہے لوگو اللہ دا نبی آ گیا ہے، اللہ دی ذات نے سادے تے کرم کیتا ہے، اپنا پیارا لاجپال نبی بھی سانو عطا فرما چھڑیا ہے۔ جی توجہ کیجئے گا، میرے نبی نے اپنا ذکر آپ کس طرح کیتا ہے، ذرا توجہ کرو جی، بہت زیادہ تھانوں اس گل دا میرے پیارے بھائیو نفع ہوئے گا۔ اللہ رب العالمین دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اپنا ذکر آپ کس طرح کیتا ہے میرے پیارے بھائیو، البدایہ والنہایہ دے اندر تفسیر کبیر اور سیرت النبویہ دے اندر المستدرک للحاکم دے اندر یہ حدیث پاک موجود ہے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، ذرا توجہ فرمانا، فرمایا میں حضرت باپ ابراہیم علیہ السلام دی دعاواں جڑی خانہ کعبہ بنا کے انہوں نے دعا کی تھی، ربنا وبعث فیہم رسول منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ ذرا توجہ فرمائیو جی، حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، یا اللہ تیرا پیارا گھر میں بنایا ہے، یا اللہ انہوں وسان والا نبی بھی تو ٹور دے۔ ذرا توجہ فرمانا، آپ فرماندے نے میں ابراہیم علیہ السلام دی دعا ہاں، کیونکہ ابراہیم علیہ السلام نے بھی دعا کی تھی، حضرت آدم علیہ السلام نے
نے بھی ذکر کیتا، حضرت ابراہیم علیہ السلام نے بھی ذکر کیتا، حضرت اسماعیل علیہ السلام نے بھی ذکر کیتا۔ ایک تمام پشتاں دے وچ میرے پیارے لاجپال نبی دا نور نور سی، کیونکہ میرے نبی دا نور آلہ نور ہے۔ اے تمام ہستیاں پاک نے، اے ماما بھی پاک نے، باپ بھی پاک نے، اے ماما بھی پاک نے، باپ بھی پاک نے۔ ذرا توجہ فرمانا، آپ نے انج نہیں آکھیا میں ابراہیم علیہ السلام دی دعاواں، اگے فرمایا میں عیسیٰ علیہ السلام دی بشارت اور جیڑی میرے آن تو پہلے انہاں نے دیتی ہے۔ آپ نے اپنے سارے حواریوں نو اکٹھیاں کیتا اور سارے نو اکٹھیاں کر کے ایک گل سمجھائی، فرمایا میرے تو بعد ایک ایسا نبی آوے گا جدا نا احمد ہوئے گا۔ فرمایا اگر وہ تواڈی زندگی وچ آ جائے، فرمایا میرا کلمہ چھڑ دینا ہے، اس محمد مصطفیٰ دا کلمہ پڑھ لینا ہے، انہاں دا غلام بن جانا ہے۔ جویں عالم روا دے اندر اللہ رب العالمین نے نبیاں کولوں وعدہ لیا، اے نبیو تانوں کتاب دتی ہوے جدوں دنیا تے جاؤ میرا نبی آ جائے او تواڈیاں کتاباں دی تصدیق کرے، پھر یعنی کہ تساں دو کام کرنے نے، ایمان بھی لیاونا ہے پھر انہاں دی مدد بھی کرنی ہے۔ پتہ چلیا اللہ مدد دا حکم خود دے رہا ہے۔ اے اللہ دا قرآن میرے پیارے بھائیو اپنی گل نہیں، ذرا توجہ فرمانا۔ فرمایا ابراہیم علیہ السلام دی بشارت بن کے آیا، حضرت اسماعیل عیسیٰ علیہ السلام دی میں بشارت بن کے آیا۔ فرمایا اپنی ماں دا او خواب، فرمایا جیڑی پیدائش دے وقت ہونا دے یعنی کہ ایسا نور نکلیا، ایسا نور نکلیا او جدے نال محلات دے شام، محلات شام سارے ہی روشن ہو گئے، یعنی کہ مکے وچ بہ کے انہوں نے شام محلہ دا نظارہ کر لیا ہے۔ اگر پتر آوے اس طریقے دے نال تے پھر ماما نو مقام ملدا ہے، باپ نو مقام ملدا ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد صرف میرے نبی نے آپ ہی نہیں منایا بلکہ فرشتیاں نے بھی خوشیاں کیتیاں نے۔ 70,000 فرشتے دے جرمر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آستانہ عالیہ تے گئے نے، فرمایا جنڈے لے کے گئے نے، وہ پھر ایک مشرق والے ایک مغرب والے ایک کعبہ معظمہ دے ہوتے ایک سائس الکبرہ دی روایت بیان کر رہے ہیں۔ ذرا توجہ فرمانا میرے پیارے بھائیو، او میلاد مصطفیٰ صرف میرے نبی نے نہیں منایا، صرف آج دے نہیں منا رہے، فرمایا اے پچھلے نبی جتنے بھی آئے نے او ایکو گل کہندے رہے نے، او میرا نبی آن والا جی۔ آدم علیہ السلام نے آکھیا محمد الرسول اللہ آن والے نے، حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا او سونا نبی آن والا جی، حضرت اسماعیل علیہ السلام نے آکھیا او سونا نبی آن والا ہے، حضرت نوح علیہ السلام نے آکھیا او سونا نبی آن والا ہے۔ او نبی کہندے گئے او نبی آن والا ہے، او نبی آن والا ہے۔ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کمالات بیان کر کے، حضور دے ولادت دے معجزات بیان کر کے، حضور علیہ السلام دیاں تعریفاں کر کے، توصیفاں کر کے او لوکاں نوں دسنے ہاں او لوکوں نبی کہندے رہے نے او نبی آن والا ہے۔ اسی کہنے ہاں لوکوں خوشیاں مناؤ، او نبی آن والا نہیں بلکہ نبی دنیا تے آلہ بن کے آ گیا ہے، او نبی دی آمد ہو گئی ہے، خوشیاں مناؤ۔ میرے پیارے بھائیو اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بھی ایسے چیز دی وضاحت کی دیئے، فرمایا فضل تے رحمت ملن دے نال تساں منہ نہیں بنانا، تساں پریشان نہیں ہونا، تسے میرے نبی دی آمد دا تذکرہ کرنا ہے، خوشیاں کرنیاں نے۔ میں رب توانوں حکم دے رہا ہاں، میں نبی دی آمد دا صدقہ ماواں نوں گوداں وچ پتر عنایت کیتے نے، او فرمایا جیڑا میرے نبی دی آمد دی خوشی کرے گا میں رب او دے تے اپنا کرم کر دیاں گا، یعنی کہ کرم ہوے گا ہی او دے اُتے، فضل ہوے گا ہی او دے اُتے، رحمت ہوے گی او دے اُتے، او جیڑا نبی دی آمد دیاں خوشیاں کرے گا۔ اسی تے اے گل کہنے ہاں دوستو، او جڑے میلاد منا رہے نے انہاں میلاد مناندیاں رہنا ہے، جڑے اعتراض کردے نے انہاں اعتراض کر
کردیاں رہنا ہے. وہ تواڈے اپنے مقدر نے, ساڈے اپنے مقدر نے. آندے نے تسی پھوڑی کیوں نہیں پاندے, تسی گمی کیوں نہیں مناندے. اسی گمی نہیں منا سکدے, اس وجہ تو ساڈا ایمان تے عقیدہ وے او ساڈا نبی کل بھی زندہ ہے, ساڈا نبی اج بھی زندہ ہے, ساڈا نبی قیامت دیاں کرنا تک زندہ ہے. کیونکہ اللہ دی ذات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین اتے او جڑے لوگ جان دا نذرانہ پیش کردے نے, اللہ دا قرآن کہہ رہا ہے او زندہ نے. اگر نبی دا غلام زندہ ہے پھر میرا نبی آلہ زندہ کیوں نہیں ہو سکدا؟ میرے نبی نبیاں وچوں آلہ نے. ذرا توجہ فرمانا, میرے نبی نے اپنا میلاد خود بیان کر کے لوکاں نوں دسیا ہے. اسے دن ولادت ہوئی ہے, اسے دن میں روزہ رکھنا وا, اسے دن میرے تے وحی نازل ہوئی ہے. او مقدراں والے لوگ نے جڑے میرے نبی دی آمد تے خوشیاں کردے نے. او کملی والے آقا دا ظہور ہو گیا, جگ ویکھو سارا نور و نور ہو گیا. او کملی والے آقا دا ظہور ہو گیا, جگ ویکھو سارا نور و نور ہو گیا. جڑے سرکار نو نور مانتے ہیں نا, انہاں دے چہرے تے بھی نور ہے, انہاں دے دل وچ بھی نور ہے, انشاءاللہ انہاں دے انگ انگ وچ بھی نور ہی ہوئے گا. کیونکہ انہاں دے دلاں وچ میرے نبی دا ادب ہے. نبی دا ادب کرن والا اللہ دی ذات دنیا تے انہوں بڑے ہی پاک لگتا ہے. اللہ دی ذات میرا پڑھنا آپ حباب دا سننا اپنی بلند بارگاہ قبول فرمائے. مینوں دے ہن اجازت, اللہ پاک تانوں خوش رکھے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.